بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور وکتاب مبین آمنت باللہ صدق اللہ العظیم۔ ایک دو مرتبہ تمامی حضرات بڑی محبت نال درود و سلام پیش فرمائیں۔ آپ توجہ فرمائیں، خاموشی۔ گزارش ہے کہ ایک باری تمامی حضرات اچھی اچھی اکٹھیاں ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں درود و سلام پیش فرماؤ، انشاءاللہ تاز کی آ جائے گی۔ سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا ماشاءاللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام نبی اکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر عرض کرنے تو بعد برادران اسلام، بزرگوں، دوستوں، عزیز بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ کافی دیر دی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سجا کے بیٹھے ہو، سارے نے اپنے ٹائم دے اندر خصوصی ٹائم لگا لیا ہے، تو میرا خطاب خصوصی ہے، تو میرا تے حق بنتا ہے کہ اج فجر دی جماعت اتھے ہی ہو جائے۔ نہیں، انصاف دی بنیاد تے آئی ہے کہ خصوصی میرا خطاب ہے، تے حق تے آئی بنتا ہے کہ میں بھی اپنا حصہ پورا شامل کراں۔ آج فجر دی نماز اتھی پڑھیے کیونکہ باہر بھی بارش آ رہی ہے، تہاڈا بھی بہانہ بن گیا ہے تے اٹھنا تساں بھی نہیں، تے فجر دی نماز اتھے اے بعض بندے پریشان ہو گئے نے، نہیں پڑھتے اتھے۔ لوگاں نوں آکھیا جاندا ہے فلانے بندے دا 1 گھنٹہ ٹائم ہے، وہ 1 گھنٹہ 10 منٹ لگا دیندا ہے۔ کسی نوں آکھیا جاندا ہے جی تہاڈا آدھا گھنٹہ ٹائم ہے، 40 منٹ لگاندا ہے۔ لیکن اپنے اپنے ظرف اور اپنے اپنی طبیعت دی بات ہے۔ مینوں کوئی بندہ آکھے نا آدھا گھنٹہ لگانا ہے تے میں 20 منٹ لگا کے تقریر ختم کر دینا۔ کیوں؟ اس واسطے کہ اساں اے گل نہیں سننی، ذکر ہے تے ہوندا رہے گا، اساں مر جانا تاں وی ذکر ہوندا رہے گا۔ اساں اے گل تے نہ سننی کہ صبح نوں جدوں اما آواز مارے پت بوٹے اٹھ نماز پڑھ لے، اذاناں ہو گئیاں نے تے بوٹے ہو رہی اپنی ساری انگلاں دے کڑاکے کڈ کے آکھن اما راتی اسی مولویاں دے مارے ہیں۔ تے اے تے مینوں آپ نہیں پسند کہ تسی صبح سانوں بدنام کرو، مولوی نے جان ہی نہیں چھڈی۔ نہیں، ایسا نہیں ہوئے گا۔ یہ مختصر جی حاضری ہے، میں خطاب جڑا میں تیار کر کے لے کے آیا سا میں وہ نہیں کرنا، میں چند گلاں محبت دیاں کر کے اجازت چاہاں گا۔ میری تقریر شروع ہوئے کوئی میں تمہید نہیں بننی، کوئی خطبہ نہیں پڑھیا، صرف اس واسطے کہ تہاڈا ٹائم ضائع نہ ہوئے۔ تہانوں کافی دیر دے تسی بیٹھے ہو، ویسے بھی انسان تھک جاندا ہے، لیکن تسی نہیں تھکے، تسی ہلے بھی مینوں تازہ نظر آ رہے ہو۔ وجہ کی ہے؟ تہاڈے دل اندر عشق مصطفیٰ دی شمع روشن ہے، تسی ہلے بھی تازہ نظر آ رہے ہو۔ یہ صرف سنیاں دا خاصہ ہے کہ سنی ذکر مصطفیٰ سن کے تھکدا نہیں، بلکہ ذکر مصطفیٰ سنی جاندا ہے، او دا ایمان ہور تازہ ہوئی جاندا ہے۔ ماشاءاللہ برادر مکرم خلیفہ برادران نے بڑی بابرکت محفل سجائی ہے، سانوں خدمت دا موقع عطا کیتا ہے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دے کاروبار اندر گھر اندر برکتاں عطا فرمائے۔ میں آیا کریمہ جڑی پڑھی وہ حوالے نال گلاں کراں گا، لیکن 5-7 منٹ مینوں دے دیو، پھر انشاءاللہ میں جانا تسی جانو، تسی بھی راضی ہو جاؤ گے۔ 5-7 منٹ مینوں دے دیو۔ ساڈے تے لوگ اعتراض کردے اے اذان تو پہلے تسی صلاۃ پڑھدے ہو، اے کتھے لکھی ہے؟ گل انجی ہے، جڑے بندے 4-5 مینوں سن رہے ہو تے ذرا میرا جواب دے ہی جاؤ نا۔ تے اے میں تانوں بار بار نہیں آکھاں گا سبحان اللہ آکھو، کیونکہ تساں بڑی سبحان اللہ آکھی ہے۔ میں بار بار زحمت نہیں دیواں گا سبحان اللہ آکھو، الحمدللہ آکھو، نعرے دا جواب تو نہیں۔ میں تواڈے تے زیادتی نہیں کراں گا، گلاں مٹھیاں مٹھیاں کراں گا، بس تسی جڑی میں گل آکھاں او دا مٹھا جا جواب دے چھڈیو۔ ساڈے تے لوگ اعتراض کردے نے صلاۃ کتھے لکھی ہے، کردے نے کہ نہیں کردے نے؟
ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਜਵਾਬ क्यों जवाब है हदीसां विच जवाब है लेकिन तू कदे ज़हमत ही नहीं कीती कि अपनी मस्जिद दे इमाम को आके बैठे ते आके आखे ये लोग साडे ते इतराज करदे ने सलाद कित्थे लिखी है ते मैनू जवाब नहीं हुंदा सानू जवाब ते कढ के दिओ तू कदे ज़हमत नहीं कीती तेनू पुछदे ने खत्म कित्थे लिखिया है तेरे कोल इहदा भी जवाब तेनू पुछदा जनाब ये तुसी 11वीं 12वीं मनांदे हो ये कित्थे लिखी है तेरे कोल जवाब नहीं इस वास्ते असा कदे ज़हमत ही नहीं की कि असी अपने मसलक दे आलम दीन को जाइए ते जाके आखिए अलामा साहिब सानू थोड़ा जिहा दरस ते दिओ सानू दसो ते सही ये लोग साडे ते इतराज करदे ने असी कॉलेज दे विच पढ़न वास्ते जाइए ते उत्थे इतराज हुंदा है असी बस विच बैठ जाइए उत्थे इतराज हुंदा है असी अपनी दुकान में चले जाइए उत्थे लोग इतराज करदे ने ये सलात खत्म दरूद सलाम कित्थे लिखिया है अगर ये सिर्फ अहले सुन्नत दा खासा है दलीलां है लेकिन तेरे को इल्म नहीं इन्हां महफिलां दा मकसद है नहीं कि असी जनाब हलीमा दी अपना डाची दा जिक्र करिए ते सुन के कन्नां नूं रोशन करके निकल जाइए जाके सो जाइए मकसद है नहीं मकसद है वे इन्हां महफिलां नूं सजा के असी उलमा नूं बुला के सबक पूछिए अलामा साहब सानूं दसो ते सही ये कित्थे लिखिया है ताकि सुबह नूं कोई बंदा तैनूं आखे ना ते तू उहनूं जवाब दे वो तैनूं पता नहीं असी आशिक रसूल हर मसले दा जवाब असी देना जानने हैं बंदे मेरी गल की समझ नहीं आई जरा क्या छो उसी सुभान अल्लाह मैं इंशाअल्लाह दो तीन गल्लां करके तुहाडे वाली तकरीर करांगा क्योंकि मेरे नाम दे नाल गर्देजू च लग जांदा है ते मैनूं फिर ओही तकरीर करनी पैंदी है ते इंशाअल्लाह मैं ओही करांगा ते ए दो चार गल्लां सुन लो नूर असी नबी नूं मनने आ ओ मनदे दूजे भाई मनदे कह छड्डो स्पीकर ते मैं ही बोलना पिया तुहानूं कोई टेंशन नहीं आएगी कह छड्डो वो नूर मनदे असी कहने साडा नबी हाज़िर नाज़र है वो मनदे असी कहने साडे नबी नूं इल्मे गैब है वो मनदे असी कहने साडे नबी हर जगह मौजूद ने वो मनदे असी कहने साडे नबी हयात ने जिंदा ने वो मनदे अखीर ते नतीजा निकलदा है कि नबी दी कोई भी शान है नबी दा कोई भी मुकाम है सुन्नी मनन वास्ते सुन्नी कोल ना नहीं हुंदी उन्हां कोल हां नहीं हुंदी उन्हें हर जगह से आख्या नहीं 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 और तुसा सुबह कोई बंदा आखे सलाद कित्थे लिखी है दरूद तुसा ऐ नहीं आखना कि सानू नहीं पता तुसा आखना सानू वो कुरान दी आयत विखाओ सानू हदीस विखाओ जिथे लिखिया होवे कि अजान तो पहले सलात मनना हराम है किथे नहीं लिखी ये तो चलो लिखी नहीं किथे ये दसो मना किथे हुई है तुहानू को बंदा के खत्म किथे लिखिया तुसी ज़हमत कीती उन्होंने कहन दी यार चलो लिखिया तो किते नहीं कुरान की कोई आयत ऐसी कढ़ के सानू दसो कि जिदे विच लिखिया होवे खाने दे उत्ते कुरान पढ़ना हराम है पूछा कहते तुसा ऐ सवाल करो ना ऐ सवाल करो ना अगे कि मना किथे होया है मना किथे होया है उन्हें आख्या जी नबी नूर नहीं तुसी आखो दियो दलील नबी नूर नहीं ये सारी गल्लां जवाब हैं इन्हां दे लेकिन अज तो बाद वादा करो असा इन्हां गल्लां दे जवाब लैके जदों अपनी गली विचों दी लंघना है अपने जनाब किते रिश्तेदार कोल जाना है उत्थे कोई बंदा बहस करे सुन्नी दा हक बनदा है ओदे अगे आकर के खड़े होके अपने नबी दी शान विच गवाही दे दे सुभान अल्लाह जरा उच्ची कह छड्डो सुन्नी दा खासा है और असी आले सुन्नत व जमात हां दुआ करया करो रब्बे कायनात ने जिथे तुहानू पुत्र अता फरमाया खुशी मनांदे हो जिथे रब ने तुहानू जनाब कारोबार अता फरमाया समझ आ रही है तुहानू समझ आ रही है औखियां गल्लां ते नहीं तुहानू लगदियां पईयां अच्छा कुदरती बात है मैनू टाइम जदों भी मिलता है ते 12 बजे तो बाद ही मिलता है जदों तुहाडे भी 12 बज जांदे ते मैं आलम नहीं खतीब नहीं मैं तालिब इल्म हां मैं सुबह जाके क्लास भी अटेंड करनी होंदी है मेरे वास्ते यह मुसीबत है ते जेड़ा बंदा रात नूं जाके सुबह क्लासे भी नहीं जा सकता ते मैं यह गुजारिश करना कि मेनू टाइम पहले दे दिया करो लेकिन अल्लाह तुहानू ज़्यादतियां माफ करे उच्ची कह छड्डो सुभान अल्लाह ए तुसा गल्लां याद रखनियां साडे नबी हुण जेड़ी मैं आया करीमा पढ़ी है बस मैं बयान करन लगा साडे नबी नूर ने साडे नबी नूर ने और अकीदा वे साडे नबी नूरियां दे भी सरदार ने ते बशरियां दे भी सरदार ने साडे नबी नूरियां दे सरदार ने ते बशरियां दे उच्ची कह छड्डो
اچھا ہن نور کی ہے؟ اللہ فرماندا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اساں اپنے نبی نو نور بنا کے کلیا. کی بنا کے کلیا؟ تحقیق تہاڈی طرف نور آیا تے نال روشن کتاب آئی ہے. ہاتھ کھڑے کرو ہاں جڑے بندے میری گل سن رہے ہو. سارے سن رہے ہو؟ چلو ہن میں گلاں بس وہی کرنا چاہنا جی تسی بھی سننا چاہندے ہو. آکھو سبحان اللہ. میں قرآن پڑھنے لگا ذرا محبت نال بولو سبحان اللہ. عزیزان گرامی رب کائنات نے قرآن پاک نازل فرمایا اپنے نبی دے سینہ پاک تے. خالق کائنات فرماتا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. نہیں اگے تسا شور سن کے سبحان اللہ آکھیا ہے. اگے تسا جناب حدیثاں سن کے سبحان اللہ آکھیا ہے. پر سنیو شور سن کے سبحان اللہ کہہ لینا چاہیے. پر میں قرآن پاک پڑھیا ہے. ہن میں اپنے نبی دا فرمان پڑھنا چاہنا. میری سرکار کو لب کھلے. میری سرکار فرمایا لوگو جڑا بندہ قرآن سن کے سبحان اللہ آکھے بلے بلے آکھے وہ خوشیاں منائے انہوں اپنے مقدراں تے ناز کرنا چاہیے. قرآن سن کے ہر بندہ سبحان اللہ نہیں آکھدا. قرآن سن کے انہیں سبحان اللہ آکھنا جنہوں رب نے جنت اندر میرا گوانڈی بنا دینا ہے. حضرات دی وقار جنوں میرا گوانڈی بنا دینا ہے. میں بڑی معذرت نال اپنا گزارش کرنا ٹائم چاہنا. ٹائم قلیل گلا طویل لے. عزیزاں گرامی رب کائنات فرماتا ہے سن اللہ دا قرآن اپنے ایمان نو تازہ کرو. سنی دا ایمان میری گل غلط ہو سکتی ہے تواڈے وچوں کسے دی گل غلط ہو سکتی ہے. دنیا دار انسان دی گل غلط ہو سکتی ہے. جو بندی دی گل غلط ہو سکتی ہے. اہل حدیث دی گل غلط ہو سکتی ہے. ہر بندہ غلط ہو سکتا ہے. پر سنی دا ایمان نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے نہ نبی دا فرمان غلط ہو سکتا ہے. ہن جاگے تسی بھی ادو جاگتے جدو مولوی دا تیل نکل جاتا ہے. ہن کیا چھڈو سبحان اللہ. اچھا پھر کہندے نے چلو تساں نور تو مراد نبی دی ذات نہیں. نور تو مراد بھی قرآن ہے تے کتاب تو مراد بھی انہاں دا عقیدہ دوسریاں دا. اسی کہنے ہیں چلو تواڈے عقیدے دے بقول ہے قرآن نور ہے نبی نور نہیں. لیکن سانو یہ تے دسو یہ قرآن آیا کتھوں؟ علماء تے سمجھن گے. تہاڈی سمجھ نہ آئے گل علماء سمجھن گے. یہ قرآن آیا کتھوں؟ وہ کہن گے اللہ نے نازل کیتا ہے. تساں آکھنا ہے نازل تے اللہ نے کیتا ہے. تیرے تک کتھوں پہنچیا ہے؟ تہاڈے تک کیویں پہنچیا ہے؟ وہ کہن گے نبی نے پڑھیا صدیق تک پہنچیا. صدیق نے پڑھیا عمر تک پہنچیا. عمر نے پڑھیا عثمان تک پہنچیا. عثمان نے پڑھیا علی تک پہنچیا. علی نے پڑھیا ساری کائنات تک پہنچیا. وہ کہیں گے تسا پھر پتہ کی کرنا ہے جدو نہ گل کرنی ہے نا کہ نبی بولے تے قرآن بنیا. نبی بولے تے کی بنیا؟ نبی بولے تے قرآن بنیا. تسا کہنا ہے اے چھوٹا جہا کاغذ دا ٹکڑا ہے یہ اتنے لکھ کے دیو کہ نبی تے نور نہیں پر جڑی چیز نبی دے منہ وچوں نکلے او نور ہے. مرضی تہاڈی ہے. ویسے نبی نور نہیں. میں تہانوں نہیں آکھاں گا سبحان اللہ آکھو نہیں. مٹھے مٹھے بولو نہیں آکھاں گا کتے جناب تھکے پے ہون میں بار بار آکھا تے کم خراب ہے. نہیں آکھاں گا سبحان اللہ آکھو. انہوں نے اے آکھنا ہے کہ اینا لکھ دیو کاغذ اتے کہ نبی تے نور نہیں تہاڈے بقول. اے لکھ دیو کہ جڑی چیز نبی دے منہ وچوں نکلے او چیز نور ہے. تے جدو اے لکھ کے دیو گے نا پھر انا بندہ بھی مننے گا یار جی دے منہ وچوں نکلن والی چیز نور ہے. پتہ نہیں محمد آپ کیسا نور ہوے گا. اے محلہ نہیں بولیا ویسے
پتہ نہیں محمد آپ کیسا نور ہوئے گا. ہلے میری محنت نہیں ہوئی, میں تھوڑی اور محنت کرا تاکہ تہاڈی گل سمجھ آ جائے. ذرا للکار کیا کو سبحان اللہ. نبی نے پڑھیا قرآن تے قرآن کی ہے, قرآن کی ہے نور ہے تے نبی دے منہ وچوں نکلیا. اچھا دوسری دلیل ایک دا پتہ لگ گیا, کرو گے سوالوں نہ کے جا کے لڑنا نہیں, پیار نال آکھنا ہے بھائی صاحب جی دے منہ وچوں نکلن والی چیز نور ہے, اندازہ کرو آپ کیسا نور ہوئے گا. دوسری دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک اندر آئے, مدینہ دا نام ہے یسرف. کی نام ہے آپ دی آمد تو پہلے کی نام ہے یسرف. آپ صلی اللہ علیہ وسلم جدو آئے نا آپ نے قدم رکھیا او دا نام بن گیا مدینہ المنورہ. کی نام بنیا مدینہ المنورہ. عزیزان گرامی اسی انہاں دے کول جا کے دوسرا سوال کران گے, مولوی جی انہاں تے دسو مدینہ دا نام تے یسرف ہے, اینو مدینہ المنورہ کیوں آکھیا جاندا ہے؟ آکھے گا تینوں پتہ نہیں نبی نے قدم رکھیا ہے, رب نے نور دا شہر بنا چھڈیا ہے. مدینہ المنورہ دا معنی ہے نور کا شہر. کی معنی ہے نور کا شہر. نہ کہ نور دا شہر کیوں آکھیا ہے؟ کہ نبی نے قدم رکھیا, جتھے نبی دا قدم رکھیا اللہ نے اس شہر نو نور دا شہر بنا چھڈیا ہے. تو آکھنا یار حیرت والی گل ہے, نبی دے منہ وچوں نکلے او چیز نور ہے, نبی جتھے قدم رکھے او شہر نور ہے. پتہ نہیں محمد آپ کیسا نور ہوئے گا. آکھو سبحان اللہ. دو گلاں دی سمجھ آ گئی سب نو. ہن میں تیسری گل کراں, توجہ ہے تہاڈی؟ کیا چھڈو سبحان اللہ. ہاں شعر بھی پڑھنے ہاں لیکن ہن تے آکھو سبحان اللہ. عزیزان گرامی سعودی عرب دے اندر ایک پہاڑ جہدا نام جبل نور ہے, انہوں جبل نور کیوں آکھیا جاندا ہے تے پتھر دا پہاڑ جبل نور کیوں آکھیا جاندا ہے؟ جا کے مولوی دے کول سوال کرنا, مولوی جی انہاں تے دسو اینو جبل نور کیوں آکھیا جاندا ہے؟ وہ آکھن گے نبی نے قدم رکھیا ہے, رب نے پہاڑ بھی نور کا بنا چھڈیا ہے. تو سفر آکھنا مولوی جی یہ لکھ دیو کہ نبی جتھے نبی نور نہیں پر نبی جتھے قدم رکھے اللہ اس پہاڑ نو بھی نور بنا دیندا ہے. تے جدا قدم پہاڑاں نو نور بناتا ہے, پتہ نہیں آپ کیسا نور ہوئے گا. آکھو نا سبحان اللہ. اور ہر چیز بنی ہے میرے نبی دے نور دا صدقہ. اللہ فرماندا ہے قد جاءکم من اللہ نور, اسا نور بنا کے کلیا ہے. ہن حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر جائیے, اللہ فرماندا نور بنا کے کلیا ہے. نبی کو پوچھیے تسی کی بن کے آئے ہو؟ آپ فرماندے نے اول ما خلق اللہ نوری, سب تو پہلے میرا نور پیدا ہویا. یہ نبی کا فرمان. ہن نبی دی اما کول چلیے حضرت آمنہ کول, آپ فرماندیاں نے خرج منی نور, میرے وچوں نور ظاہر ہویا. کی ظاہر ہویا؟ نور ظاہر ہویا. اور حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتی ہیں میری سوئی گواچ گئی, میری سرکار جدو آئے دندان مبارک آپ مسکرائے, دندان دی روشنی انی پئی رات کے اندھیرے اندر مینوں میری سوئی لب گئی. ایسا نور ہر اللہ دا نور بھیجیا ہے. نبی اندر نے نور بن کے آیا, اما اندی یہ نور ہے, مولوی پایا فطور ہے. اینا کی پایا تے نبی نو نور مننا اے نورانیاں دا کام ہے, شیطانیاں دا نہیں. نہیں بولے تسی مرضی تہاڈی ہے. تے میں تے تقریر کاری جانی ہے, تسی نہ بھی بولو. تے جے بولدے رہو گے تے تہانوں بھی چلو ثواب ملتا رہے گا, قربانی دیندے جاؤ گے تے ثواب اندر اپنا جناب زیادتی ہوندی رہے گی. آکھو ذرا سبحان اللہ. کوئی چیز نہیں میرے نبی دا نور. بس اے گل کر کے نبی دی ایک جوانی دی گل کر کے میں اجازت چاہوں گا, تسی بھی اوکھے بیٹھے ہو. کوئی چیز نہیں میرے نبی دا نور, اور ہر چیز رب نے بنائی ہے نبی دے نام دا صدقہ بنائی ہے. نبی دے نام دا نبی جڑی میں گل کرن لگا نا, ایک جگہ میں آکھیا اے گل لکھی ہے معجزات محمد اندر. انہاں آکھیا معجزات محمد کوئی کتاب ہے؟ میں کیا اگلی چلے جائیے. انہاں کیڑی جی؟ میں کہا گل لکھی ہے جی امام غزالی دی کتاب مکاشفۃ القلوب. انہوں نے
وہ بھی کوئی کتاب ہے. میں کہا پھر اگے چلیے. آندے نے جی نسائی اندر. میں کہا نسائی تو بھی اگے. آندے نے ترمذی اندر. میں کہا ترمذی تو بھی اگے. آندے نے ابو داؤد اندر. میں کہا ابو داؤد تو بھی اگے. آندے نے ابن ماجہ اندر. میں کہا ابن ماجہ تو بھی اگے. آندے نے مسلم اندر. میں کہا مسلم تو بھی اگے. آندے نے بخاری اندر. میں کہا بخاری تو بھی اگے. آندے نے قرآن وچ. میں کہا قرآن تو بھی اگے. کی آخیا قرآن تو بھی. جدو یہ گل کی نا توبہ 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 قرآن تو اگے تو کوئی کتاب ہے ہی نہیں. میں کہا یہ تو ساڈا عقیدہ ہے. میں تو تہاڈی گل پیا کرنا. یہ تو ساڈا عقیدہ نا کہ قرآن تو اگے کوئی کتاب نہیں. میں تو تہاڈی گل پیا کرنا. میں کہا سیرت رسول عربی لکھی عبد الوہاب نجدی نے. وہ اندر انہوں نے لکھا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر چیز رب نے بنائی ہے اپنے یار کا صدقہ بنائی ہے. آخو سبحان اللہ. سمجھ آ رہی ہے جی ماشاءاللہ. بس نمبر مینو ادھر مل رہے ہیں میں پاس آ. تسی چپ بھی کر جاؤ تو کوئی ٹینشن نہیں. ویسے بول چھڈو تسی بھی. زبان وہ چنگی ہے جڑی ذکر خدا و ذکر مصطفیٰ وچ بولی جائے. ذرا بولو للکار کے سبحان اللہ. جدوں تخلیق کرن دا ارادہ فرمایا نا رب نے تے اللہ فرماندا ہے جبریل زمین تے جاؤ تے مٹی لے کے آؤ. حضرت جبریل آئے مٹی لے کے جدوں گئے نا یا اللہ مٹی تے آ گئی ہے ہن کی کراں. فرمایا مٹی نو گن. یا اللہ گن نہیں گئی ہن کی کراں. فرمایا الراسو کالمیم ادا میم ورگا سر بنا دے. حضرت جبریل امین عزیزان گرامی نوری فرشتیاں دے سرکار آپ رب کائنات دی بارگاہ دے اندر عرض کرتے مولا سر تے بن گیا ہن کی کراں. فرمایا الیدون کل ہا کر کے بازو بنا دو. یا اللہ بازو بن کے ہن کی کرا. فرمایا زمین ورگا پیٹ بنا دے. یا اللہ پیٹ بھی بن گیا ہن کی کرا. فرمایا دال ورگے پیر بنا دے. حضرت جبریل امین رب کائنات دی بارگاہ دے اندر عرض کرتے مولا او کی بنیا. رب کائنات فرماتا جبریل اے شکل آدم پر اس میں محمد اس میں محمد. آدم علیہ السلام کو جسم پاک اندر رب کائنات نے روح پھونکی. حضرت آدم علیہ السلام عرض مولا مینو کدے واسطے پیدا فرمایا. اے آدم تینوں اپنی عبادت واسطے. یا اللہ عبادت کیویں کرنی ہے. فرمایا جدو قیام کرے گا ادو الف بن جائی. جدو رکوع وچ جائے گا ادو ہاں دی شکل اختیار کری. جدو سجدے وچ جائے گا ادو میم بن جائی. جدو قعدے وچ بیٹھے گا ادو دال بن جائی. یا اللہ کی بنے گا. فرمایا جدو میرا آدم وہ زمین تے چلے گا میں محمد ویکھاں گا. جدو نماز پڑھے گا احمد ویکھاں گا. سمجھ آ رہی ہے تو بھی ٹائم تھوڑا ہی ہے 10-15 منٹ ہے نظر کیا چھڈو سبحان اللہ. فرمایا آدم علیہ السلام نے جنت اندر پھر دیں تے ہر پاسے لکھیا ہے نام محمد صلی اللہ اچھی کیا چھڈو صلی اللہ. اچھا اے بھی گل ذہن چ رکھو جدوں کوئی تواڈے سامنے نبی پاک دا نام لے نا تساں اچھی آکھنا ہے صلی اللہ. اچھی آکھنا ہے صلی اللہ. ذرا ہور والی اچا کرو اچھی آکھنا ہے صلی اللہ. اذان ہوتی ہوے تے کوئی آکھے اشہد ان محمد رسول اللہ تساں اوتھے کھلو کے اچھی آکھنا ہے کہ صلی اللہ علیہ وسلم. ہر پاسے نام محمد. جنت دے درختاں تے نام محمد. جنت دے پتیاں تے نام محمد. جنت دے دروازے اج اسی لکھیے نا یا اللہ یا رسول اللہ. آندنے نہیں جی اے مسیتے نہیں بننا کیوں ایتھے نبی دا نام لکھیا ہے. اسی کہنا وجہ کی ہے تہاڈا ایتھے تے داخلہ من ہے تہاڈا اگے بھی داخلہ من ہے. اوتھے بھی تساں آکھنا یار ایتھے محمد دا نام لکھیا اسا تے ایتھے نہیں جانا. پھر فرمائے گا تساں ایتھے نہیں جانا تانوں کنے آکھیا ایتھے جانا ہے. تہاڈا ٹھکانہ تے میں او بارڈروں پار رکھیا ہے. اوتھے نام محمد نہیں لکھیا اوتھے جاؤ. انہاں اوتھے بھی نہیں وڑنا یہ ساڈا عقیدہ ہے. لیکن اساں ایتھے بھی محمد نال پیار کیتا ہے اگے بھی رب سانوں محمد دی سنگت عطا فرمائے گا. ہر پاسے کی لکھیا ہے ہر پاسے نام
ہر پاسے نام محمد. حضرت آدم علیہ السلام نے جب جنت کے پتیاں ہوتے نام محمد دیکھے رب کائنات کی بارگاہ کے اندر عرض کر دے مولا میرے تو پہلے کیڑا تیرا یار ہے جدا ایڈا سونا نام رکھے رب کائنات فرماندا آدم تو نہیں جاندا المیم ملک ہو میم لئی میں اپنے ملک وچوں الہاؤ حیاؤ حال میں اپنے حیا وچوں ادال دوام ہو دال میں اپنے دوام وچوں پھر یار بنا کے میں اپنے یار کا نام محمد رکھے ہے. میں اپنے نبی کا نام کی رکھے ہے. ایک اور گل کہنا چاہنا توجہ ہے. حضرت سلیمان علیہ السلام دا پرندہ ہے او دا نام ہے ہد ہد. کی نام ہے کیا چھڈو کی نام ہے ہد ہد دا نام. ایک دن نا حضرت سلیمان علیہ السلام دے کولوں بغیر پوچھن گچھن تو نہ ہد ہد چلیا گیا کسی دوسرے علاقے اندر. آپ نے بڑا غصہ آیا. آپ نے فرمایا اج آئے گا نا پرندہ اج پرندہ آئے گا تے اج میں اودے پر کر دین. اے میں گل کرن لگا تہاڈا ٹیسٹ لین واسطے کنی محبت نال تسی سن رہے ہو اے تہاڈا ٹیسٹ ہے. آپ نے فرمایا اج آئے گا نا پرندہ میں اودے پر کر دین. پرندہ آیا نا آپ کینچی لے کے اگے بڑھے. پرندہ دے اللہ دے نبی تسی جو مرضی کرو میرے پر نہیں کٹ سکدے. ہاتھ نہیں میں چکے تاکہ سبحان اللہ وینے کوئی آندا ہے کہ نہیں. زور بندہ نہ لگائے تا بھی سبحان اللہ نکل دی ہے کہ نہیں. ہاتھ میں تا نہیں چکے حالانکہ ہاتھ چکن دی مینوں تھوڑی جی عادت ہے. آپ نے پرندہ کہندا تسی میرے پر کٹ سکدے. مینوں ویسے مزہ نہیں آ رہا کیونکہ میں سپیڈ لگائی ہے. ٹائم تقریر کرن دا نہیں ہے تے دعا کرن دا ٹائم ہے. لیکن میں ایک دو گل شارٹ کر کے بس مکا دینا چاہنا. پرندے آخیا تسی میرے پر کٹ سکدے. عزیزان گرامی پرندے نے جب یہ گل کی حضرت سلیمان علیہ السلام آپ فرماتے ہیں میں تیرا مالک ہاں جو چاہواں جی میں چاہواں جدو چاہواں تینوں جو مرضی کر سکنا تو کہڑے وسوخ نال کہنا پر نہیں کر سکتے. عزیزان گرامی پرندہ کہتے نبی جی تسی میرے پر نہیں کر سکتے. آپ نے فرمایا وجہ بیان کر دے. پرندے نے دونوں پر چکے پراں دے تھلے نام محمد لکھیا ہویا ہے. پراں دے تھلے کی لکھیا ہے کی لکھیا ہے. آپ نے کینچی سٹی تے او دے پراں دے بوسے لینے شروع کر دیتے. او دے پراں دے بوسے لینے. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. یہ ساڈے نبی دی شان ساڈے نبی دا مقام ہے. چلو اگے چلیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک جدو اعلان نبوت آپ نے فرمایا نا اعلان نبوت فرمایا تے کافراں نو اس ذہن چ رکھنا ہے کہ نبی دی شان منی ہے. صدیق نے صدیق اکبر بن گئے تے ابو جہل نے نہیں نہ منی. حالانکہ دا نام ابو الحکم ہے حکمتاں دنائیاں دا باپ. لیکن جدو نبی دی شان نہیں نہ منی اونوں ابو جہل آکھیا جاندا ہے. جنہیں نبی دی شان منی ہے انہوں فاروق اعظم آکھیا جاندا ہے. جنہیں نہیں منی انہوں ابو لہب آکھیا جاندا ہے. جنہیں نبی دی شان منی ہے انہوں بلال حبشی آکھیا جاندا ہے. اور آپ صلی اللہ علیہ وسلم اپنے کمرے چ بیٹھ کے نا مصلی اتے اپنے رب نال گلاں باتاں پہ کر دے. کی کر رہے ہیں؟ اسی عبادت کرنے ہاں ساڈا نبی گلاں باتاں کردا ہے. اپنے مقام دی بات ہے نا. اسی اللہ دی عبادت کرنے ہاں ساڈا نبی رب نال. ادھر ہونا ابو لہب ابو جہل تے امیہ انہاں تیناں صلاح کیتی کٹھیاں بیٹھ کے یار انہیں نبوت دا اعلان کر دیتا ہے تے سارے بندے او دے وال جائی جا رہے ہیں کیونکہ تیرے تے میرے نبی دی شان ہے وے جڑا ویندا ہے کلمہ پڑھ کے انہاں دا ہی ہو جاندا ہے. یہ ساڈے نبی دا مقام ہے. تے انہاں آکھیا یار سارے بندے ادھر جائی جا رہے ہیں جڑے تھوڑے جے رہ گئے وہ بھی جان والے نے. تے انج کرنے جا کے محمد دا ترلا کر لینے آ سارا کوئی تینوں دینے نبوت دا اعلان تو نہ کر. انہاں تینے کافراں میٹنگ کیتی پریس کانفرنس کیتی کٹھیاں ہو کے نا نبی دے دروازے اوتے آئے آ کے کنڈی کھڑکائی. تسی بھی ذرا منہ کھڑکاؤ. کی کھڑکائی جی؟
کنڈی کھڑکائی. عزیزان گرامی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جب کنڈی کھڑکائی میرے نبی جب دروازے وچ باہر آئے آپ صلی اللہ علیہ وسلم نے دیکھا چاچا ابو جہل آیا ہے, چاچا ابو لہب آیا ہے. اور انہوں نے دیکھ کے میری سرکار نے مسکرانا شروع کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرا رہے. ابو جہل نے دیکھا ابو لہب دیکھ کے کہندا ہے یار اسی پتھر مار دو رہے ہاں, اسی اجڑیاں سٹ دو رہے ہاں, اسی کنڈے بچھاندے رہے ہاں, اسی وہ دروازے پہ آئے ہاں, یہ تانی دیکھ کے مسکرا رہا ہے. ابو لہب بول کے کہندا ہے یار تانوں پتہ کوئی نہیں یہ عادت ہی انج دی ہے جڑا انہوں دیندا ہے جڑا جو کول آندا ہے انہیں غصہ نہیں کیتا بلکہ دیکھ کے مسکرانا شروع کر دینا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. پیر طریقت رہبر شریعت پیر سید تطہیر مرتبہ شاہ صاحب تشریف فرمان دل دے عطا گرائیاں دے نال جناب نے خوش آمدید کہتے ہیں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, یا نعرہ غوثیہ. پانچ نعرے پانچنی سوا لکھ نعرہ حیدری. تمام یہ احباب اپنی اپنی جگہ پہ بیٹھو. سبحان ماشاءاللہ جی تشریف رکھو. قبلہ پیر صاحب دی آمد ہوئی ہے اسی خوش آمدید کہنے ہیں. تشریف رکھو جی, تشریف رکھو جی ماشاءاللہ. تے ایک باری درود و سلام پڑھ لو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ. بس جی مینوں حکم ہو گیا ہے اے میں گل کر کے اہل بیت دے گھرانے دی ایک چھوٹی جی گل کراں گا تے اجازت چاہواں گا, تقریر ختم ہو جائے گی. تسی ویسے بیٹھے ہو نا, تھکے تے نہیں تسی؟ پیر صاحب آ گئے نے قبلہ, ہن تسی انہاں دے سامنے سجے ہاتھی مینوں زیارت کرواؤ جڑے تھک گئے ہو. ماشاءاللہ نہیں تھکے جی, نہیں تھکے تسی ماشاءاللہ. تے تاں ہی تے تانوں سنی آکھیا جاندا ہے. ویسے نہیں, اے مسکرا رہے ہو نا, دل کردا میں اٹھ کے آ کے متھا چوما. وہ کسی آخیا ویسے نہیں, نام نبی پہ میں مسکراتا ہوں. اے عقیل کا پاک ہے میرا لہو اظہار ہونا چاہیے. ہر ایک کو دولت عشق نبی ملتی نہیں, پہلے ماں کو صاحب کردار ہونا چاہیے. اس دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی. اس دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی. دل حصار بندگی میں بند ہونا چاہیے. نبی کی عظمت ماننا مشکل نہیں, آدمی کو اندر سے غیرت مند ہونا چاہیے. اچھی آنکھوں سبحان اللہ. اچھا نبی پاک جدوں مسکرا رہے نا, توجہ ہے, تسی بھی تھوڑا جا مسکراؤ. نبی پاک نا مسکرا کے نا آ کے چاچیاں نو ویکھیا کہ انہاں آکھیا یار مسکرائی جاندا ہے. ابو لہب آندا یار ہے ہی انج دا ہے, اینو جو بھی آکھو اے مسکرائی جاندا ہے, اے دی عادت اے اے مسکرائی جاندا ہے. عزیزان گرامی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا چاچا جی کیویں آئے ہو؟ انہاں کہا جی اسی گل کرنا چاہنے ہیں. آپ نے فرمایا اندر آ جاؤ. جدوں انہاں پوچھا کی لین آئے ہو؟ انہاں کہا جی اسی گل کرنا چاہنے ہیں. میرے نبی فرمایا پریشان ہون دی ضرورت نہیں, تواڈے من وچ محمد دے کن وچ, تواڈے من وچ محمد دے. عزیزان گرامی جدو تین کافر میرے نبی دے سامنے آ کے بہ گئے, پہلے ابو لہب بول رہا آندا محمد اسی تینوں صادق بھی مننے ہاں. نہیں سمجھے کافر دا کیتا میرے نبی نو صادق پیا مندا آندا محمد اسی تینوں صادق بھی مننے ہاں, امین بھی مننے ہاں, تاجدار بھی مننے ہاں, پر تو نبوت دا اعلان کیتا ہے اے سانو پچدا کوئی نہیں. اج کر لے میں تینوں اپنی پگڑی اتار کے دینا, میں مکے دا سردار ہاں, مکے دی سرداری تینوں دینا, میں جناب ہر قدرت تینوں دے دینا, ہر چیز لے لے, لیکن نبوت کا اعلان نہ کر. میرے آقا مسکرا کے فرمایا چاچا تو تے مکے دی سرداری پہ دینا, رب کائنات نے مینوں کائنات دا سردار بنایا ہے. تو
تو تے خالی مکے دی سرداری دینا ہے نا، تے مینوں تے رب نے کائنات دا سردار بنایا ہے۔ جدو یہ فیل ہو گیا نا، یہ فیل ہو گیا، ابو جہل کہندا ہے او اللہ با تینوں گل کرن دے نہیں پتا، میں گل کرنا۔ ہن ابو جہل بولدا ہے، آندا محمد ویکھ نا، ویکھ تیری چاچی کو 8.5 کلو سونا ہے، میرے کو 1.5 کلو سونا ہے، 10 کلو سونا بھی تینوں دینے آ، مکے دی چدراہٹ بھی تینوں دینے آ، ہر چیز لے لے، اج تیرے نال تیرے کوئی نہیں، ساڈے نال ساڈے کوئی نہیں، ادھی رات دا ٹائم ہے تے اسی مکا کرنا چاہنے ہاں۔ میرے نبی فرمایا چاچا تواڈے نال تواڈے نہیں لیکن میرے نال میرا ہے، میرے نال میرا ہے۔ انہاں کہا 10 کلو سونا تیرا، ہر چیز تیری، نبوت دا اعلان نہ کر، ہن میرے نبی دا فرمان سن، آج سبحان اللہ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جب چاچے دی گل سنیے، آپ نے فرمایا چاچا کہڑے 10 کلو سونے دی گل پیا کرنا ہے؟ میں محمد دی شہادت دی انگلی اندر رب کائنات نے بھی طاقت رکھی ہے، اگر میں پہاڑوں میں اشارہ فرماواں سارے پہاڑ سونا بن کے آ جا۔ چاچا کیڑے سونے دی گل؟ یہ بھی ٹھنڈا پی گیا۔ امیہ کہندا ہے تھانوں گل کرن دا پتہ ہی نہیں، میں کرنا۔ یہ دونوں ریجیکٹ ہو گئے۔ آپ امیہ نے میں گل کرنا، انہیں آخیا ویکھنا محمد تیری شادی ہوئی ہے ختیجہ دے نال، وہ 45 سال دی ہے، تو 25 سال دا نوجوان ہے، ایک جوڑ تے نہیں نا تہاڈا، ایک تہاڈا جوڑ تے نہیں نا، اسی تینوں ایک نوجوان لڑکی دینے ہاں اور ایک ترازو تے انہوں بٹھاواں گے، دوسرے پاسے سونا جواہرات چاندی زیورات داں گے، جنہ وزن او دا ہوئے گا اونے تانوں جواہرات داں گے، ہر چیز تیری، پر نبوت دا اعلان نہ کر۔ ہوں پھر بڑا مزیدار لطف اندوز جواب میری سرکار نے عطا فرمایا ہے۔ آپ نے فرمایا اے امیہ کہڑے جناب اپنا نوجوان لڑکی دی گل پیا کرنا ہے؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا امیہ میری شان جب میں معراج دی رات عرش سے گیا، میں جب واپس آن لگا حضرت جناب اپنا جناب حوراں دی سردار کہندی آقا وہ مینوں بھی تحفہ دو، میں اپنا کالا بلال دے چھڈیا، کالا بلال دے چھڈیا، میں تیرے ول ویکھاں یا حوراں دی سردار ول ویکھاں؟ یہ سارے ٹھنڈے ہو کے چلے گئے۔ میرے نبی پھر مصلی بچھایا ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم اپنے مصلی پہ کھڑے ہو کے رب کائنات کی عبادت کری جا رہے ہیں، رب کائنات کی عبادت کری جا رہے ہیں۔ جب عبادت کرتے ہیں رب کائنات نے پھر قرآن نازل فرمایا۔ اے شان اے مقام ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہے۔ بس جی ٹائم ہو چکی ہے، ایک گل میں یہ تے ذکر ہوے مک سکدا ہی نہیں، اسی مک سکنے ہیں، ذکر مک سکدا نہیں، مک سکدا، لیکن ٹائم کافی ہو چکی ہے۔ حضرت صاحب نے حکم فرمایا اہل بیت دے گرانے دی گل تے او بھی میں کرنا چاہنا، جے تسی سننا چاہندے ہو تے کیا بات ہے تواڈے ذوق دی، ویسے ایک باری پھر رل کے آکھو سبحان اللہ۔ اہل بیت دا گرانا کیا شان ہے، کیا مقام ہے۔ اور اہل بیت ایک پاسے علماء اکرام محدثین اکرام نے لکھیا ہے کہ کلے مولا علی دی شان اندر قرآن دیاں رب نے 300 ایتاں نازل فرمائیاں، یہ تے کلے علی پاک دی شان ہے کہ 300 قرآن دی آیت جڑی ہے رب کائنات نے علی پاک دی شان اندر بیان فرمائی ہے۔ اور علی پاک دی گل سٹارٹ کرنے ہیں۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے دا نام ہے حضرت موسیٰ کاظم۔ کی نام ہے؟ تھک گئے ہو تسی؟ کی نام ہے جی؟ موسیٰ کاظم۔ آپ دے کول ایک بندہ آ گیا عرض کردا حضور تواڈے نانے کولوں کسے بندے نے ایک روٹی دا سوال کیتا سی، انہاں نے 70 اونٹاں دی قطار دے چھڈی سی۔ کتنے اونٹاں دی؟ حضرت موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں سوالیہ ہے کہ میرے ابے دی شان ہے، لیکن میرا اپنا ہے کہ میرے ابے دی شان بڑا ہے، میں تینوں 70 اونٹاں دی قطار تے نہیں دے سکدا، لیکن سامنے میری جتی پئی ہے۔ انہیں روٹی دا سوال کیتا ہے، آقا سرکار مینوں روٹی چاہیے۔ عزیزان گرامی حضرت موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں علی پاک دے اس سوالی دا
مقام اس سوالی دا انداز سانو دس دے انہیں علی پاک کو روٹی کینے منگی ہے ہن سوالی بول کے کہندا ہے علی پاک 70 اونٹاں دی قطار لے کے جا رہے ہیں سوالی آ کے عرض کردا ہے علی پاک مینوں روٹی چاہیے مینوں کھانا چاہیے حضرت علی پاک فرمایا کمبر اینوں روٹی دے دے اینوں کی دے دے اپنے غلام نو آکھیا کی دے دے کمبر روٹی دے دے حضرت کمبر فرمایا آقا روٹی تے برتن وچ فرمایا برتن ہی دے دے عرض کرتا حضور برتن تے کچاوے وچ فرمایا کچاوا ہی دے دے کمبر عرض کرتا سونیا کچاوا تے اونٹ تے فرمایا اونٹ ہی دے آخیا سرکار اونٹ قطار وچ فرمایا ساری قطار ہی دے دے ساری قطار ہی دے دے حضرت کمبر نے مہار چھٹی توڑ کے اپنے گھر اندر چلے گئے جدو اگلا دن چڑھیا حضرت کمبر علی پاک دی بارگاہ کے اندر آپ نے فرمایا کمبر کل کتنے دوڑ کے چلیا گیا سا حضرت کمبر عرض کر رہے سونے جب تصا 70 اونٹاں دی قطار چھڑی ہے میں اونٹاں دی مہار پکڑی ہوئی ہے مینوں ڈر لگیا اج تہاڈا دریا رحمت جوش وچ آیا ہوا ہے وہ کتے یہی نہ کہہ دیو کمبر تو بھی نال چلیا جا تو بھی نال چلیا جا پر آقا میں ہر چیز چھڈ سکنا پر تہاڈی سنگت نہیں چھڈ سکدا ہر چیز میں چھڑ سکنا پر تانوں چھڑ سکدا ہن شعر پڑھ لئیے ایتھے شعر پڑھن دا موقع ہے پڑھ لئیے غلام کہندا ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا نہیں پڑھیا تسا پڑھیا نہیں میں مزہ ہی نہیں آیا میرے ذوق نہیں آیا میں کہنے علی پاک دا ذکر کرنا چھوٹے موٹے بندے کا کام نہیں علی پاک کو میرے نبی ہاتھ پکڑیا آپ نے فرمایا لوگو او غور کر سنو او جدا میں مولا او دا علی مولا سبحان او جدا میں مولا او دا علی مولا میرے نبی ذکر پہ کرتے ہیں کہ تمہوں ذکر کرتے ہیں شرم کیوں آ رہی ہے میں کہنا سنیوں اگر شرم آئے تو پورا کام کر لگی آنی چاہیے اگر شرم آئے تو غیبت کر لگی آنی چاہیے اگر شرم آئے جھوٹ بولن لگی آنی چاہیے اگر شرم آئے تو نماز چھٹن لگی آنی چاہیے اگر شرم آئے تو سود کھان لگی آنی چاہیے اگر شرم آئے تو شراب پین لگی آنی چاہیے لیکن جب علی پاک نے ذکر دی محفل ہو گئے پھر شرمانا نہیں چاہیے بلکہ مل کے پڑھنا چاہیے میں مرید ہاں علی دا میرا پیشوا اگے نات کا کہ میرے ہاتھ اچھے کر لو تسی ہاتھ اچھے کرتے رہو وہ کیا کرے ذرا چومو تسی چوم کرو ہن ایسا ماحول بن گیا اگر میں تمہارے ہاتھ کھڑے نہ کراوا تو مینوں بھی جناب مزہ نہیں آئے گا اگر میں ہاتھ کھڑے نہ کراوا میری بھی رات سوکھی نہیں گزرے گی میں چاہنا علی پاک کا ذکر ہاتھ بلند کرو تاکہ پتہ لگے علی نو منافق نہیں مندا علی نو مومن مندا ہے علی نو منافق مندا
اور ایک کڑے پا کے مندن اے جناب تمہیں تے بہ کے اسی کہنے علی پا کے پاک لوگ مندے سونے لگ دے اسی کہنے علی نو چرس پی کے نہ من شراب پی کے نہ من علی پاک نو جناب کڑے پا کے نہ من علی نو مننا پاک ہو کے من نو وضو کر کے من مسیح تے بڑھ کے من محمد دے منبر تے چڑھ کے من پھر پتہ لگے تو علی پاک نو منن والا ہے شعر پڑھو گے سارے تسی تھکے تے نہیں نا ہن فجر ہو سکتی ہے کہ کوئی نہ ہوئے گی نا پھر پڑھو مل کے میں مرید ہاں علی دا میرا پیشوا ولی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر کا سوالی دنیا کا ہر ولی میرے پیر کا حضرت علی پاک حضرت موسیٰ کا اگر سوالی کر پیا دستا ہے آپ نے فرمایا 70 اونٹاں دی قطار لے جا وہ 70 اونٹاں دی قطار لے کے چلیا گیا حضرت موسیٰ کا فرمان لگے اے تے میرے ابے دی شان ہے میں تینوں 70 اونٹاں دی قطار تے نہیں دے سکدا لیکن سامنے میرے جوڑے توڑے میری جتیاں لے جا وہ بھی پتہ کوئی نہیں سیدانی جتیاں دی شان ہے انہوں یہ نہیں پتا انہیں آخیا میں منگی روٹی یہ جتیاں دے رہے انہوں کی پتا ہوئے پاکاں دی جتیاں دی کی شان ہے انہوں نہیں سی پتا وہ جتیاں لے کے جدو باہر نکلیا نا تو سوچی پی گیا دیکھو یہ چنگا گھرانا ہے میں منگی روٹی نہ میری جتیاں دے چھڈیاں بھلا میں انہوں دا کی کرنا ہے پرانی جی جتیاں ہن توجہ اگوں نا یہ بندہ گلاں کردا جا رہا اپنے آپ نال تے اگوں آ رہے نے حضرت معروف کرخی رحمت اللہ علیہ تے 70 اونٹاں دی قطار لے کے آ رہے ہن انہاں جوڑیاں دا مل پین لگا اے سید زادے دے جوڑیاں دا سبحان مل پین لگا اے معروف کرخی اللہ دے ولی آئے اونٹ لے کے آ رہے ہیں آپ نے فرمایا کدے نال گلاں چلا ہوئے ہیں انہوں نے کہا جی اج میں سیداں دے گھرانے چ گیا میں جا کے روٹی منگی ہے انہاں میری جتیاں دے چھڈیاں ہن ولی اللہ دی اکھاں وچ اتھرو آئے سبحان اللہ آپ نے فرمایا او تینوں کی پتہ ہوے انہاں جتیاں دی شان کی ہے انہاں جتیاں دی سر پہ رکھنے کو اگر مل جائے نال پاک حضور سر پہ رکھنے کو اگر مل جائے نال پاک حضور پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں آپ نے فرمایا تینوں نہیں اے جتیاں مینوں دے دے انہاں کہ سرکار انہاں دے بدلے کی دو گے آپ نے فرمایا جتیاں مینوں دے دے اونٹ تو لے جا 70 اونٹ لے کے نا وہ سوالی چلیا گیا تے حضرت معروف کرخی نے پتہ کی کیتا وہ جتیاں نا رکھیاں اپنے سر تے اپنے سر تے جتیاں رکھ کے نا حضرت موسیٰ کاظم دی بارگاہ دے اندر آ کے بوکر دینی بوکر دے کے موسیٰ کاظم دے آستانے تے بہ جانا ایک دن نا ہن انہاں جتیاں دی پھر مول پین لگا ایک دن نا آپ نے فرمایا حضرت موسیٰ کاظم نے کہ میں اج تھکیا میں آرام کرنا چاہنا اگر کوئی بندہ مینوں ملن واسطے آئے تو انہوں کیا چھڈی سید زادہ آرام پیا کردا ہے سید زادہ کی کردا پیا آرام پیا کردا ہے تھوڑی دیر گزری آپ جا کے آرام کر دیں تے پنڈ دے لوکی نا 10-15 اکٹھے ہو کے آ گئے آ کہندے نے معروف کرخی اساں سید زادہ نو ملنا ہے آپ نے فرمایا سید زادہ آرام کردا پیا تسی بعد چ آ جاؤ تھوڑی دیر گزری پھر آ گئے تیسری باری آئے نا آ کے فرمایا او تو ادوں اٹھائیں گا سید زادے نو جدوں اسی رڑ جاواں گے تباہ ہو جاواں گے برباد ہو جاواں گے آپ نے فرمایا ہویا کی انہاں کہ ساڈے پنڈ والے دریا دا کنارہ ٹوٹ گیا ہے تے پانی ساڈے پنڈ وچ آ گیا پنڈ ساڈا رڑن لگا ہے اسی انے سید زادے لے کے جاواں گے دعا کرواواں گے اللہ مشکل حل فرما دے گا انہوں دا عقیدہ یہ سی کہ جدوں مشکل آ جائے کہ اللہ دے ولی پاک لوگ مشکل کشائی فرما سکتے تسی نہیں بولے تھک گئے تسی ویسے تھوڑا جہا والیوم ہور اونچا کر چھڈو آپ نے فرمایا اینی کی گل ہے
اینی کی گل ہے. انہاں آخیا سی تے روک چلے ہیں. حضرت مروف کرخی رحمت اللہ علیہ آپ نے فرمایا جاؤ چلے جاؤ پانی نو کہہ دو او پانی تینو مروف دے سر دا واسطہ ہے وہ پیچھے چلے آ جا. تینو مروف دے سر دا واسطہ ہے پیچھے چلے جا. عزیزاں گرامی لوکی جدو اپنے پنڈ وچ آئے آ کے پانی نو کہہ رہے پانی تینو مروف دے سر دا واسطہ ہے وہ پیچھے چلے جا. پانی نے پیچھے جانا شروع کر دیتا ہے. جب اگلا دن چڑھیا لوکی سارے حضرت موسیٰ کاظم دی بارگاہ کے اندر آ کے شکرا دے اپنا جناب ہاتھ جوڑ کے کہہ رہے ہیں سید سادیو اگر کل مروف ساری مدد نہ کردا اسی لڑ جاندے تباہ ہو جاندے. آپ نے فرمایا وجہ تے بیان کرو. انہاں کیا 3 واری اسی تواڈے آستانے تے آئے ہیں تے انہاں کیا سید زادہ آرام پیا کردا ہے ساڈے پنڈ وچ پانی آ گیا. انہاں کیا جا کے کہہ دیو مروف کے سر دا واسطہ وہ پیچھے چلیا جا. عزیزاں گرامی پانی پیچھے چلیا گیا. حضرت موسیٰ کاظم غصے وچ آ گئے آ کے فرمایا مروف او قدرت دے کماں وچ دخل اندازی نہیں کری تھی. ہن مروف دا جواب سن اپنے ایمان نو تازہ کر سنیا. حضرت مروف کرخی رحمت اللہ علیہ آپ کرنے سونیا میں کون میں قدرت دے کماں وچ دخل اندازی کرنے والا میں قدرت دے کماں وچ دخل اندازی نہیں کیتی میں تے اپنے سر دی قیمت دا پتہ پوچھیا. سبحان اللہ. آقا میں کون ہوں نا لیکن میں پتہ پوچھیا اے جوڑے سر تے رکھے نے انہاں دی قدر کی ہے انہاں دی قدر کی ہے. اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا علی میرا ویر ہے. علی میرا انت اخی علی میرا ویر ہے فی الدنیا والآخرہ. صرف دنیا تے نہیں علی دنیا تے بھی ویر ہے اگے بھی میرا ویر ہے. علی میرا اتھے بھی ویر ہے تے اگے بھی ویر ہے. اور میرے آقا فرمایا لحمو کا لحمی جسمو کا جسمی دمبو کا دمبی. میرا خون علی دا خون میرا گوشت علی دا گوشت میرا جسم علی دا جسم. علامہ اسماعیل حقی رحمت اللہ آپ فرماندے نے لوگوں نبی نور ہے. بس آخری جملہ دین لگا آخری جملہ نبی کی ہے نبی نور ہے. آپ فرماندے نے جے نبی نور ہے نا تے نبی فرمایا ہے علی میرا خون ہے. جے نبی نور ہے نا تے نبی فرمایا ہے علی میرا گوشت ہے. عزیزہ نگرانی آپ فرماندے نے جے نبی نور ہے تو نبی فرمایا لحمو کا لحمی جسمو کا جسمی. اور جے نبی نور ہے پھر علی بھی نور ہے. جے نبی نور ہے پھر علی بھی نور ہے. عزیزاں گرامی جدو کی گل گزری ہے اور میرے اعلی حضرت کی زبان کھلے غیرت امام بولے وقت ولی بولے وقت غوث بولے وقت کتب بولے. اعلی حضرت امام اشاہ احمد رضا خان بولے. آپ نے فرمایا آقا میرا تے عقیدہ ہے تسی بھی نور ہو تہاڈا علی بھی نور ہے تہاڈا حسن بھی نور ہے تہاڈا حسین بھی نور ہے. آپ فرماتے ہیں تیری نسل پاک میں ہے سب نور کا تیری نسل. بس آخری شیر میں پڑھ رہے ہیں پھر مل کے محبت میں پڑھ لو اہل بیت گرانے دے حاضری لگ جائے. آپ فرماتے ہیں تیری نسل پاک میں ہے جب نور کا تیری نسل پاک میں ہے جب اور تو ہے نور تیرا سب کرانا تو ہے نور
صبح طیبہ میں ہوئی بٹتا ہمارا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہمارا نور کا صدقہ لینے نور کا آیا ہمارا نور کا. بہت شکریہ. صلاۃ و سلام کے لیے کھڑے ہو جائیں. یاری صاحب